ممبر دی قسم حسین دی آواز یہ پر چھچکا او کرا آدھے بابا تیرے صابر امام دا پترا صبر کرے سا فرمے ننٹی بیٹے ہزارام بھی آئے بیٹھے انہیں چو بھی آئے بیٹھے جب پتر کو کوہندے ویلے اکھاں تے پٹی بتے کرا بابا وہ آئے بیٹھے دادا اسماعیل ہے یا کوئی نا فرمین آیا بیٹھے آدھے ماں دے دکھے پاس سے دوازدے میری کرویٹو نہیں بدل حسین پوتر دی کرویٹ بدلی آدھے دادا جرہ تے کو بابا زفا کرن گیا تیرے گلے تے خراش آئی ہے تیری ماں دیکھ مر گئی ماں دا حوصلہ دیکھ میری پھوپیاں تے بہناں دا حوصلہ دیکھ قرآن چاہ کے آدھیاں کھڑیاں آنکھیں تاساں بہ رہوں میں بسم اللہ کرا پوتر دی لاش روندہ بیٹھا شمنی گنڈری چاہی ودے شامیاں تو پوچھدا ودے کہ تائیں مدینے آلہ حسین ڈٹھانے اے حرامی حساس کے آدنو جڑا جوان دی لاش تے روندا بیٹھا یہ حسین سامنے اکڑے زخمی مسافر تو کون ہے سیدہ تو کہیں کو ادا گلینا ہے ادھے مدینے آلے حسین کو سیدہ میرے دیکھو غریب میں ادھے جڑیاں نشانیاں ملیا لوتا نہیں مل دیا سیدہ کہڑیاں نشانیاں ادھے مولا تاری دھی فرمایا میرا پاپا تخت بیٹھا ہو دی سجے چاچا غازی ہو سی خبا اکبر بھی رہا ہو سی تو کرا غریب میں لدرے آدھے رٹھا سیدہ غازی مانتے سامگا سیدہ میرا اکبر شمنی گانڈ کھولیا جوانا دی زندگی ہولے گنڈڑی کھولیا سڈو اسگار دے چولے قاسم دا گانا میں بسم اللہ کرا اکبر دی پاگ بزرگ وان کرے دے ہیں نوکر ملیا خات مظلوم کو آئے مقتال ویچو ماتم گھر میں بسم اللہ کرا 7 سال دی بٹھڑی دیدہ او بڑا جملہ جی کر دے آئے ہو ہاتھ رکھ گئے وہ ہاتھ نہ جوڑ میں در نہ کرا او ملیا خات مظلوم کو مقتال وچ 7 سال دی بٹھڑی دید او پڑیا جملہ جی کرتے آئے ہو ہاتھ رکھ گئے وہ اہل اکبر دی شادی دا اوکھیا دبا میں سوکھیا نو کرا میں بسم اللہ کرا او ملا خات مظلوم کو مقتال وچو 7 سال دی بٹھڑی دھیدا او پڑھیا جملہ جگار تے ہاتھ رکھ کے وہ علی اکبر دی شادی دا رو کے دے جین دے پلو متھڑ دی آئے تانگ دے وچو تیری تھی گئی کما اور خمیدہ اور دی لہن تو پہلے آئے ہو مک گیا نو کرا اوکھیاں دماغ میں سوکھیاں برچی چکی میں نہ پڑھ سکتا جو کی میں چکی اکبر اکھی نوٹن لگ گئے فرمین اکھی نوٹ میں تیری پھوپیاں نال وعدہ کر آیا جیندہ ملے سا آدھے بابا بہنہ ہی میں پیاریاں ہونی تیریاں دیکھ سن میری رائے گئی فرمینتے کو بھین ملے نا ماتمیوں جڑے بھیڑاں دے پیرا بیٹھے حسین نو انگلی دراز کی دیئے آدھے بابا نظر نہیں آندھی 39 دروازہ بند سیدہ دے نانے دروازے تے دیکھ آدھے بابا نبی دروازہ حلدہ پھوئے میں کو بھین نظر نہیں آندھی سیدہ دے اتھا دیکھ جتا پیران دے نشان لایا جن اکبر نگاہ کی دی آدھے بھین دے برکے دوازہ ہی انگلی لاٹا ہوئے میں کو بھین دس پئیے سیدہ دے کہڑا منظر رٹھائی آدھے بابا چادر لتھی ہوئی ہے وال کھلے ہوئے رو کیا دی پئیے تیرے نقش قدم دے آئے مٹ گئے اکبر میری اکھیاں لے نیل سوار آئے ویڑے سادے میں بسم اللہ سیدہ دے اکبر تیری پھوپیاں نال وعدہ کر رہے ہیں جیندہ ملے سا آدھے بابا دشمن لوگ ان کیویں نہیں سے تو ضعیف ہے میں جوان ہوں سیدہ دے کچھ ہمت میں کرے نہ کچھ تو کر اکبر دیا بھائی گل
وچ پائے سینے نال سینہ ملا او جواناں دی زندگیوں نے دہڑی پیواں دا چومدا ہے پیر زمیناں دی چومدی ہے لال صاحب قدم قدم تے حسین پتر دے منہ تے لے دا ہے سیدہ دے کیویں ودی